فرمایا اینا صورتاں نے مینوں بڑھیاں کر کے رکھ دیتا ہے، اینا صورتاں نوں میں پڑھنا وا تے آخرت دیاں فکراں بڑیاں لگ جاندیاں نے۔ کدی تو میں بھی انہاں گلاں تے فکر کیتا ہے، کدی تو میں بھی انہاں گلاں تے غور کیتا ہے؟ یار جس نبی نو اللہ نے معصوم بنایا ہے، گناہاں تو پاک بنایا ہے، اس نبی نو آخرت دے فکر لگے ہوئے نے، سانو آخرت دے فکر ہے ہی کوئی نہیں، سانو آخرت دا ڈر ہے ہی کوئی نہیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ وقال تعالى لَأَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ میرے پیغمبر کی ذات خوشبو، میرے پیغمبر کی بات خوشبو، میرے پیغمبر کی ذات خوشبو، میرے پیغمبر کی بات خوشبو، جنم لڑک پر جوانی خوشبو، نبی کی ساری حیات خوشبو، میرے پیغمبر کی ذات خوشبو، میرے پیغمبر کی بات خوشبو، میرے پیغمبر میرے نبی کے قدم مبارک جہاں جہاں بھی دوستوں لگے ہیں، میرے نبی کے قدم مبارک جہاں جہاں بھی دوستوں لگے ہیں، وہ گلیاں خوشبو، وہ کوچے خوشبو، وہ شہر خوشبو، دیہات خوشبو، میرے نبی کی ہے ذات خوشبو، میرے پیغمبر کی بات خوشبو، میرے پیغمبر کی ذات خوشبو، خدا کی مرضی سے سیدہ خدا کی مرضی سے سیدہ عائشہ بنی ہے نبی کی دلہن، خدا کی مرضی سے سیدہ عائشہ بنی ہے نبی کی دلہن، نکاح خوشبو بیاہ خوشبو، باراتی خوشبو بارات خوشبو، میرے پیغمبر کی ذات خوشبو، میرے پیغمبر کی بات خوشبو،
میرے پیغمبر صدیق خوشبو عمر بھی خوشبو غنی بھی خوشبو علی بھی خوشبو صدیق خوشبو عمر بھی خوشبو غنی بھی خوشبو علی بھی خوشبو میں یوں کہوں تو غلط نہ ہوگا نبی کی ساری جماعت خوشبو میں یوں کہوں تو غلط نہ ہوگا نبی کی ساری جماعت خوشبو میرے پیغمبر کی ذات خوشبو میرے پیغمبر کی بات خوشبو جنم لڑک پر جوان خوشبو نبی کی ساری حیات خوشبو میرے پیغمبر زبان خوشبو بیان خوشبو حدیث خوشبو قرآن خوشبو زبان خوشبو بیان خوشبو حدیث خوشبو قرآن خوشبو سعید ارشد نے جو لکھی ہے میرے نبی کی وہ نعت خوشبو میرے پیغمبر کی ذات خوشبو میرے پیغمبر کی بات خوشبو جنم لڑک پر جوان خوشبو نبی کی ساری حیات خوشبو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات ذی وقار، میں تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا مبارک بچپن بھی بیان کیتا، اور پچھلے خطبہ دے اندر میں آقا علیہ الصلوۃ والسلام دی جوانی مبارک دے چند اہم واقعات تواڈے سامنے عرض کیتے۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دے آخری ایام آپ دے بڑھاپے دے کچھ واقعات تواڈے سامنے عرض کرنا چاہنا۔ اگرچہ آقا علیہ الصلوۃ والسلام 63 سال دی عمر اندر دنیا فانی تو رحلت فرما گئے، اے عمر کوئی شدید بڑھاپے والی عمر نہیں سی۔ ویسے بھی آقا علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ کوڑوں لاچاری، بیماری، کمزوری اور محتاجی والے بڑھاپے دی پناہ منگدے سے کہ یا اللہ مینوں ایسا بڑھاپا نہ دیں جی دے اندر انسان لاچار اور بے بس ہو جائے اور دوسرے دے سہاریاں دی ضرورت بن جائے۔ اہل ایمان دا یہی شیوہ ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین بھی اللہ تعالیٰ کو دعا کریا کر دے سن، اور یہ دعا کرنی بھی چاہیے دی، چونکہ جدو انسان لاچار اور بے بس ہو جاندہ ہے
چلن پھرن دے قابل نہیں رہندا تو پھر یقیناً دوسرے واسطے بوجھ بن جاتا. تو آقا علیہ الصلوۃ والسلام نے ایسی عمر واسطے پناہ مانگی. 63 سال دی عمر اندر آقا علیہ الصلوۃ والسلام وفات پا گئے. موجودہ معاشرہ ویکھیا جائے تو کوئی 50 سال تو اوپر جڑی زندگی نو آج کل بونس ہی ہے. 50 سال تو بعد پھر بڑھاپا ہی ہے. ذرا پیچھے جائیے تو پھر لوگ انہاں دیاں صحت اچھی ہوندی سی، خوراک اچھی ہوندی سی. ساڑھے آج کل 30 سال دے نوجوان نے انہاں دیاں داڑیاں سفید ہو گئیاں اور کمراں جڑیاں نے وہ جھک گئیاں. بڑی تیزی دے نال جڑی ہے نا وہ عمر کٹدی جا رہی. لمبی عمر دا ہونا کوئی بری بات نہیں، چھوٹی عمر دا ہونا بھی بری بات نہیں. یہ اللہ دے فیصلے نے، سانو اللہ تے راضی رہنا چاہیے. ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہنے لگا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم لوگاں وچوں اچھا انسان کون ہے؟ تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہوں اللہ نے لمبی عمر دیتی تے نال اللہ نے نیکی دی توفیق بھی دیتی. عمر لمبی پائی، نیکی اندر گزاری، اللہ دی عبادت اندر گزاری، اللہ دی بندگی اندر گزاری، اے لوگاں وچوں اچھا انسان، خوش قسمت انسان. فرمایا اللہ دے رسول لوگاں وچوں برا انسان کون ہے؟ فرمایا برا ہوئے جنہوں اللہ نے عمر لمبی دیتی مگر نیکی دی توفیق نہیں. اللہ نے 100 سال دی عمر دیتی مگر کدی مسجد دا منہ ہی نہیں ویکھیا، نماز پڑھی ہی نہیں، اللہ تو ڈریا ہی نہیں، نیکی دے کمیں چ حصہ لیا ہی نہیں. کئی بندے 80 90 سال دی عمر گزار کے چلے گئے مگر انہوں نے یہ ہی نہیں پتہ لگا بھی نماز ساڑھے تے فرض ہے. کئی ایسے ساڑھے بزرگ نے 70 80 سال دے ہو گئے انہوں نے آج تک نماز ہی نہیں آندی، نماز جنازہ دیاں دعاواں ہی نہیں آندی، مقصد حیات نو سمجھے ہی نہیں. آقا علیہ الصلوۃ والسلام دی ساری زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. میری کوشش ہوندی ہے آپ دی سیرت دے منفرد الگ پہلو تواڈے سامنے عرض کراں تاکہ ہر لحاظ نال اسی نبی پاک علیہ السلام نو اپنا آئیڈیل بنائیں. بچپن دیاں باتاں بھی تسی سماعت کیتیاں، جوانی دے واقعات بھی سماعت کیتے. آؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بڑھاپے والی زندگی اندر آقا علیہ الصلوۃ والسلام دا کی برتاؤ سی. ساڑھے اتھے کوئی 40-50 سال دا ہو جائے نا تے سب تو پہلے تے وہ ماشاءاللہ کرسی لفظ ہے بھی نماز دے تے ہی پڑھنے. چھوٹی گل تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں مکہ تو مدینہ طیبہ وال ہجرت کی تھی آپ نے، آپ دی عمر 53 سال سی. 53 سال دی عمر اندر آقا علیہ الصلوۃ والسلام نے مکہ تو مدینہ دی ہجرت کی تھی اور پھر اس تو بعد کتنے کام نے جڑے آپ نے اس بڑھاپے دی عمر اندر سر انجام دیتے نے. آؤ ذرا آج دی گفتگو نو سماعت فرماؤ بڑھاپا میرے حضور کا صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرِ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے، اس ویسنا بنا کے پیش کیتی ہے. کنہ لوگاں واسطے لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. فرمایا او لوگ جڑے اللہ دی وحدانیت تے ایمان لے کے آئے
قیامت دے دن تے ایمان لے کے آئے، آخرت دا فکر رکھن والے، اللہ دا ذکر کرن والے جڑے لوگ نے، انہاں واسطے نبی پاک دی زندگی مشعل راہ ہے، بہترین نمونہ ہے۔ ایتھے ایک جملہ سمجھن والا ہے، میرے پیغمبر دی سیرت نو اپنانا، میرے نبی دی اتباع کرنا اس بندے نو فائدہ دے گا جڑا بندہ ایمان والا ہوئے گا۔ اگر ایمان ہوندے مقدر اندر نہیں، اگر ایمان ہوندے نصیب اندر نہیں، تے پھر میرے پیغمبر دی ہر ادا نو اپنا لوے، مگر حضرات محترم وہ بندہ نفع نہیں پا سکدا، اللہ دی بارگاہ چ کامیاب نہیں ہو سکدا، کیونکہ سب تو پہلے عقیدہ توحید ہے۔ اگر عقیدہ توحید ہی پلے نہیں بنیا تے پھر نبی پاک دی سیرت اپنان دا بھی کوئی فائدہ نہیں۔ عقیدہ توحید تے ایمان لے آیا تے حضور دا طریقہ اختیار نہیں کیتا، پھر بھی انہوں عقیدہ توحید دا کوئی فائدہ نہیں۔ لہذا میرے مسلمان بھائیو، یہ دونوں چیزاں لازم و ملزوم نے۔ آؤ ذرا توجہ کرے آجے، غور کرے آجے، میرے پیغمبر دا بچپن بھی ساڑھے واسطے مشعل راہ ہے، حضور دی جوانی بھی ساڑھے واسطے بہترین اسوائے، تے نبی پاک دا بڑھاپا، آپ دی زندگی دے آخری ایام ساڑھے واسطے بہترین نمونہ نے، کیونکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو ہر لحاظ نال کامل و اکمل بنایا ہے، اشرف والا بنایا ہے۔ اللہ فرماندے نے لا امرکا انہم لفی سکرتہم یعمہون۔ مولا کریم فرماندے نے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی ساری زندگی دی قسم اٹھائی ہے، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی دنوں دی قسم اٹھائی، راتاں دی قسم اٹھائی، بچپن دی قسم اٹھائی، جوانی دی قسم اٹھائی، بڑھاپے دی قسم اٹھائی ہے۔ حضرات محترم، اتنی پاکیزہ زندگی ہے میرے پیغمبر دی، اتنی مبارک زندگی ہے میرے پیغمبر دی کہ اللہ تعالیٰ قسم اٹھان دے پہنے۔ اللہ اکبر، غور کرے آجے میری او بزرگوں، تو آڈی خصوصی آج سننے والی گفتگو ہے۔ ادھر پتہ کی ہوندہ ہے، جو ہی تھوڑا جہا بڑھاپا جناب نظر آیا، وال سفید ہوئے، یا پھر جناب جسم دے اندر تھوڑی ہی کمزوری فیل کی تھی، تے بس بندے کئی بندیاں میں ویکھے آئے، بڑھاپا جے آیا نہیں، وہ آپ پہلے ہی بڑھے ہو کے بیٹھ گئے۔ اللہ اکبر، دل دے اندر بزدلی آ گئی اور جناب پریشان ہو کے بیٹھ گئے، بس ان پتہ نہیں کی بننا ہے، میرے تے جند رہی کوئی نہیں، میرے تے جان رہی کوئی نہیں، ایویں جناب وڈے وڈے بن کے پھرنگے۔ نہیں میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دی زندگی دی آخری ایام میں کھو، میرے پیغمبر 53 سال دی عمر اندر مکہ پاک کو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر گئے نے، تے میرے پیغمبر نے مدینہ دے اندر مسجد نبی نو تعمیر کیتا ہے۔ صحابہ کرام بیان کر دینے، اللہ دے نبی برابر دے نال ساڑھے نال مل کے کام کاج کر دے رہے نے۔ اللہ اکبر، حضور پتھر چوک چوک کے لے آن دے رہے، صحابہ منع کر دے سن، مگر آقا فرما دے سن میں نو بھی اجر چاہی دائے، میں بھی نیکیاں لینیاں نے۔ نبی پاک علیہ السلام حضرات محترم بڑھاپے دے باوجود میرے پیغمبر محنت کریا کر دے، بڑھاپے دے باوجود نبی پاک علیہ السلام اپنی فٹنس نو برقرار رکھن واسطے کام کریا کر دے۔ صحابہ دے نال مل کر کے میرے پیغمبر مسجد تعمیر کروا رہے نے۔ ساڈے تے تھوڑا جہا بڑھاپے دی علامتاں شروع ہوئیاں تے ساڈے اندر بزدلیاں آن لگ پیندیاں نے، ساڈے اندر کمزوریاں آن لگ پیندیاں نے، مگر نبی پاک علیہ السلام 50 سال دی عمر تو بڑے، اللہ اکبر، بڑھاپے والی عمر نو جا رہے نے، تے آقا علیہ السلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرات محترم اس عمر اندر مشرکین مکہ نال جنگاں وی لڑیاں نے، میرے پیغمبر مجاہداں دے سپاہ سالار بن کے گئے۔ اللہ اکبر، جنگ بدر دے اندر بھی شریک ہوئے، جنگ احد اندر بھی شریک ہوئے،
خندق دے موقع تے بھی شریک ہوئے. میرے پیغمبر دلیر انسان سن, میرے پیغمبر بہادر انسان سن. جنگ بدر دے اندر 313 ساتھیاں نو لے کے گئے, بالکل نہیں گھبرائے, بالکل نہیں ٹینشن لئی. بندے تھوڑے نے, ہتھیار تھوڑے نے, میری طبیعت اس طرح دیئے, عمر دا تقاضا نہیں. میرے پیغمبر مجاہدین دے سیپا سلار بن کے چلے اور میدان اندر پہنچے. نبی پاک علیہ السلام نے نا اینج کر کے صحابہ دیاں صفاں سیدھیاں کروائیاں, فرمایا ایتھے ایک دستہ کھڑا ہوئے گا, چند لوگ ہوتے کھڑے ہونگے, ایس سمداد نہ لڑائی شروع کیتی جائے گی. اللہ اکبر. ساری گائیڈ لائن میرے پیغمبر نے آپ دیتی. تے جدوں میرے پیغمبر نے سارا نقشہ ترتیب دے لیا ہے تے پھر اپنے خجرے چ جا کے اللہ کو دعاواں منگن لگ گئے. حضرات محترم, اتھوں بھی سبق ملیا, دلیر بھی بننا ہے تے اپنے ساتھیاں نو فتح دیوان واسطے, اپنی اولاد نو کامیابیاں دیوان واسطے اللہ کو بہ کے دعاواں بھی کرنیاں نے. صرف اپنی اولاد نو تانے ہی نہیں مارنے کہ تسی کردے کیجے, تسی ہے ہی نہ کمے جے, تسی ہے ہی کملے جے, تانے ہی نہیں مار دے رہنا میرے بزرگوں, بلکہ کلیاں بہ کے انہاں واسطے دعاواں بھی کرنیاں نے, انہاں واسطے اللہ دی بارگاہ چ انتظاماں بھی کرنیاں نے, انہاں واسطے اللہ رب العالمین کو عزتاں برکتاں دا سوال بھی کرنا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا 3 بندے انج دے نے جنہاں دی دعا نو اللہ تعالی کدی رد نہیں کر دے. ایک مظلوم بندہ جدے تے ظلم کیتا جا رہا ہے, او جدوں اللہ دی بارگاہ دے اندر آسا لاندا ہے تے اللہ تعالی ان دی دعا نو رد نہیں کر دے. ایک پردیسی بندہ مسافر ہے تے سفر اندر انہوں کوئی پریشانی آ گئی, مسافر جدوں اللہ کو دعا منگدا ہے تے اللہ مسافر دی دعا بھی رد نہیں کر دے. تے تیسرے نمبر تے باپ جدوں اپنی اولاد دے حق وچ دعا کردا ہے اللہ تعالی باپ دیاں دعاواں بھی رد نہیں کریا کردا. لہذا فیصلہ بادیا دعاواں بھی کریا کر. اللہ اکبر. بزرگ ہو گئے جے, تواڈے چٹے والاں دا کہنا آپ رب بڑا حیا کردا ہے, اللہ کو انتظاماں کریا کرو. میرے پیغمبر صحابہ کرام نو جنگ دا سارا نقشہ سمجھا کے آگے اجرے دے اندر, خیمے دے اندر, تے اللہ کو دعاواں کر دے پہنے, اللہ اے 313 لے کے آیا ماں, اللہ زندگی دی جمع پنجی لے کے آیا ماں, اللہ سونے اگر میدان اندر ایک کٹ دیتے گئے, شہید کر دیتے گئے, اللہ تیری زمین تے تیری توحید دا نام لہن والا کوئی نہیں ہوئے گا. اللہ تو ہی مدداں کرنیاں نے, اللہ تو ہی رحمتاں کرنیاں نے. نبی پاک علیہ السلام دا بڑھاپا, حضرات جنگ احد ہوئی, میرے پیغمبر جنگ اندر شریک نے, کفار دا مقابلہ کر دے رہے نے, زخمی بھی ہوئے جنگ احد دے اندر. او دے بعد خندق دا موقع آ گیا, مشرکین مکہ نے احد تو واپسی تے پروگرام بنایا, اسی مدینہ طیبہ تے حملہ کر دینے آ. میرے پیغمبر نو اطلاع پہنچ گئیاں نے تے نبی پاک نے صحابہ نو جمع کر لے آئے. فرمایا صحابہ کی کریے, مشرکین مکہ واپس پلٹن گے تے مدینہ طیبہ تے حملہ کرن گے. بعد نے آکھیا اسی باہر جا کے رستے چی انہاں نو روک لینے آ, بعد نے آکھیا اسی ایتھے ہی رہ کے مقابلہ کرنے آ. تے آقا فرماتے نے نہیں, سانو مدینہ طیبہ نو محفوظ کرنا چاہیے, اے وطن ہے ساڈا. اللہ اکبر. ذات محترم, نبی پاک علیہ السلام نے اپنے وطن دے دفاع دے واسطے جدوجہد کیتی ہے. میرے پیغمبر نے فرمایا تے ساڈیاں بیویاں نے, ساڈے بچے نے, اللہ اکبر, سانو اپنے شہر دا دفاع کرنا چاہیے. حضرت سلمان فارسی رضی اللہ تعالی فرمان لگے, اللہ دے نبی میں ویکھے اپنے علاقے دے اندر کہ جدوں کسی شہر نو جنگ دا خطرہ ہوندا تے وہ اپنے شہر دیاں سائیڈاں تے خندق کھود دیا کردے سن. عرب دے اندر پہلے جناب کسے نہیں ایسا کام کیتا سی. حضرات محترم, حضرت سلمان فارسی رضی اللہ تعالی نے مشورہ دیتا, میرے پیغمبر نو پسند آ گیا. اللہ اکبر. مدینے دے اندر حالات بھی بڑے خراب نے, قید پہ آیا ہے,
کھان نو کوئی چیز نہیں پی لبدی نبی پاک علیہ السلام دے صحابہ بھی بھوک دی شدت دے اندر تے میرے پیغمبر بھی بھوک دی شدت دے اندر میرے بزرگا نکی نکی گل تے میں شکوی نہ بہ کے کری جایا کر نکی نکی گل تے پریشانی نہ ہوئی جایا کر غم زدائی نہ ہوئی جایا کر تھوڑا جا حوصلے تو ہی کام لینا چاہیے تھوڑا جا جگرے تو ہی کام لینا چاہیے میرے پیغمبر خندق خدوا رہے نے صحابی کہن لگا اللہ دے نبی اے ویکھو میرے پیٹ تے پتھر بنے ہویا ہے آقا فرماتے نے او میرے یار تیرے پیٹ تے ایک پتھر بنے آئے تے میرے پیٹ تے دو پتھر بنے ہوئے نے او پتھر جی میں ایک پلیٹ نما ہوندی ہے اس طرح دے پتھر سن پیٹ دے اوپر بن لیندے اے جسم پیچھے نال لگ جاندا تے اللہ اکبر شدت بھوک دی وجہ کر کے جڑی پیٹ اندر تکلیف ہوندی سی او دی اندر ذرا فاقہ ہو جایا کردا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پتھر بنے ہوئے نے صحابی بیان کردے نے اللہ اکبر خندق کھود دیا ہویا ایک ایسی چٹان آئی اسی مار مار کے ہوندے تے خدا دا او ٹوٹن دا نہ ہی نہیں پہ لیندی تے نبی پاک علیہ السلام نو دسیا گیا اللہ اکبر اوے چنگا پلا صحت مند ہو کے تے بہ کے نمازاں پڑھن والیا چنگا پلا صحت مند تندرست ہو کے میرے بزرگا ایویں بہانے نال اللہ اکبر کرسیاں تے بہ کے نمازاں پڑھن والے میرے بزرگا ہاں طبیعت خراب ہوئی جسم دے اندر کوئی مسئلہ بن گیا ہے وہ کسے جوان نو ہی بن سکدا ہے وہ کسے بزرگ نو ہی بن سکدا ہے کسے وجہ کر کے کوئی مسئلہ ایسا بن گیا ہے تے شریعت اجازت دیندی کئی بندے ایویں ہی بہانہ لا کے میں کئی مولوی ویکھے نے بہ کے جمعہ پڑھا رہے تے پوچھیا یار خیر بھی جوان بندے ہو تے بہ کے جمعہ آندے نے کھلو کے ترد ہی نہیں لیندی لو جی نواں مسئلہ کھلو کے آخے ترد نہیں صحیح طرح اتردی چنگے بندے ہو بھائی اور تسی سارا کچھ کر لیندے ہو بھج نس لیندے ہو تے جناب بڑا کچھ شاپنگاں کر لیندے ہو دو دو گھنٹے بازاراں پھر کے تے کھڑے ہو کے نماز نہیں پڑھی جاندی کھڑے ہو کے جمعہ نہیں پڑھایا جاندا تھوڑا جا دلیر بھی بنو یار تھوڑی جرت بھی اپنے اندر پیدا کرو کوئی ہمت والے بھی بن جو حوصلے والے بھی بنو اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ درس بھی دیندی ہے صحابہ کہندے نے اللہ دے نبی اے چٹان ٹوٹن دا نا ہی نہیں پی لیندی تے اللہ دے نبی خود اترے اللہ اکبر خندق دے اندر آپ نے کدال پکڑیا میرے پیغمبر نے اللہ دا نام لے کے ضرب ماری اللہ اکبر جناب پتھر ٹوٹیا ایڈا ایک حصہ سائیڈ تے چلا گیا اون دے وچوں چنگاریاں نکلیاں صحابی کہندا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ کہندے نے میں ویکھیا اون دے وچوں روشنی نکلی میرے پیغمبر نے پھر کدال ماری پتھر دا دوسرا حصہ ٹوٹیا پھر روشنی نکلی پھر کدال ماری پھر او دے وچوں روشنی نکلی تے جناب ٹکڑے ٹکڑے ہو گیا پتھر کنے کیتا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تے کنی عمر وچ کیتا حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام تقریباً 55-56 سال دی عمر دے اندر نے اللہ اکبر ایتھے 55-56 سال دی عمر 50 سال تو گزر جائے اسی خیر نال گھر ایڈے لاڈے بن کے بہ جانے ہاں ایک گلاس بھی چوک کے دوسری جگہ تے رکھن واسطے تیار نہیں تے اللہ دے نبی کدال مار مار کے اللہ اکبر خندق دے اندر پتھر توڑ دے پینے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ فرماندے نے سونیو میں ویکھیا جدوں تسی مار رہے سی کدال اللہ اکبر تے نال نال جناب چنگاریاں نکل دیاں پیاں سن سونیو کی ماجرا سی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں پہلی کدال ماری تے اللہ تعالی نے میرے سامنے اللہ اکبر کسرا نو واضح کر دیتا او دے شہر تے دیات میرے سامنے واضح ہو گئے تے مینوں امید ہے اللہ اکبر ایک دن فتح یاب ہو جان گے علاقے صحابہ کہندے نے اللہ دے نبی دعا کرو نا ایک دن اللہ سانو نا تے فاتح بنا دے وے میرے پیغمبر نے دعا فرمائی حضرت سلمان فرماندے سونیو دوجی کدال ماری تے اودوں وی روشنیاں نکلیاں آقا فرماندے نے جدوں میں دوسری ضرب لائی نا اللہ اکبر تے اودوں وی روشنی نکلی تے اودوں اللہ تعالی نے اللہ اکبر پہلے کسرا تے پھر کیسر نو میرے سامنے اللہ نے وعدے کر
کر دیتا پھر تیسری ضرب لائی تے اللہ تعالی نے حبشہ نو میرے سامنے واضح کر دیتا تے آقا فرماتے نے میرے صحابہ حبشہ والیاں نال لڑائی نہ کریا جے جنی دیر تو کو تانوں کوئی تکلیف نہ پہنچاون تسی بھی انہاں نوں کوئی تکلیف نہ پہنچایا جے میرے پیغمبر بڑھاپے دے باوجود عمر دے تقاضے دے باوجود ایڈے دلیر انسان نے ایڈے شجاع انسان نے ایڈی ہمت تے حوصلے والے جرت والے انسان نے تسی بھی اپنے اندر ذرا حوصلہ لے کے آؤ جرت پیدا کرو اپنے اندر اللہ اکبر بندہ اونی دیر تک بڈھا نہیں جیوندا جنی دیر تک بندہ دلوں بڈھا نہ ہو جائے اونی دیر تک کوئی فرق نہیں جے پیندا جدو بندہ آپ ہی کہے نا بس بھائی تے پھر بس گیا بھائی جدو بندہ کہتا ہے بس بھائی میری والی بس ہو گئی میں ہن بڈھا ہو گیا تے بس پھر گیا دناں وچ گیا تے جدوں تک دلوں مضبوط رہو گے نا میں ٹھیک ہاں اللہ دا فضل ہے اللہ دا کرم ہے میرے تے کی ہویا بیماریاں لگ نہیں جاندیاں بندیاں ٹینشن آئی جاندیاں بندیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اوکے جی مینوں فکراں ہی بڑیاں نے سونے نبی تو بھی بہتیاں نے اللہ دے نبی نو امت دا کتنا بڑا فکر اور کڈا بڑا غم سی تین بیٹے اللہ نے دیتے تینے ہی بچپنے چ وفات پا گئے چار بیٹیاں اس دور اندر جدوں بیٹیاں والے نو لوگ منوس کہندے سے چار بیٹیاں نبی پاک علیہ السلام جیڑی بیوی وفاداریاں کرنے والی اور دولتاں دی مالک سی وہ پتے کھا کھا کے شیب ابی طالب دی اندر دم توڑ گئی اللہ نو پیاری کڈے غم سن دنیا تے آئے نہیں تے باپ دی جدائی 6 سال دی عمر وچ ماں دی جدائی کڈے کڈے غم سن نبی پاک علیہ السلام تین بیٹیاں بھی زندگی چ وفات پا گئیں ایکو بیٹی رہ گئی نبی پاک علیہ السلام دے ایڈے غم سن ایڈے غم مگر میرے پیغمبر حوصلہ نہیں آ رہے ٹینشن نہیں لئی میرے او بزرگو مینوں پتہ ہے پتراں دیاں جدائیاں ماں باپ دی کمر توڑ دیاں نے بہن پراواں دیاں جدائیاں بندے واسطے بڑی پریشانی دا سبب بن دیاں نے مگر یاد رکھو جڑے ٹر گئے نے انہاں واپس نہیں جانا تسی اپنے آپ نو سنبھالو بڑا گھر دا ہی ڈول جائے تے باقی بچے کی کرن گے چھوٹے کی کرن گے لہذا تسی حوصلیاں تو کم لینا ہے جگرے تو کم لینا ہے صبر تو کم لینا ہے میرے پیغمبر اتنی جرت والے اللہ اکبر ایک دن مدینہ طیبہ دے باہر ایک آواز آئی عجیب و غریب صحابہ کرام گھروں نکلے سارے تلواراں لے کے کی بنے چلیے اللہ اکبر اگے ودینا تے اگوں انج کر کے گرد و غبار آ رہی ہے صحابہ رکے کی ہو رہا ہے اچانک ویکھیا نبی پاک علیہ السلام ہاتھ اندر تلوار تے میرے پیغمبر سواری تے سوار واپس آ رہے نے فرمایا سونےوں کی بنیا کس چیز دی آواز سی فرمایا صحابہ جاؤ گھر چپ کر کے سو جاؤ تواڈے دشمن نو اللہ دا نبی کلا ہی دڑایا ہے میرے پیغمبر عمر دی جناب آخری سے اندر بڑھاپے دی عمر اندر ایڈے دلیر انسان ایڈی شجاعت والے سن اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا نبی پاک علیہ السلام دا بڑھاپا مبارک میرے پیغمبر علیہ السلام دی سیرت تے غور کریا کرو آ گیا سردار احمد آ گیا آ گیا سردار احمد آ گیا آ گیا سردار احمد آ گیا رحمتاں دا سایہ سر تے چھا گیا رحمتاں دا سایہ سر تے چھا گیا بڑھاپے وچ وی جنگ سونا خود لڑے بڑھاپے وچ وی جنگ سونا خود لڑے
جرت و ہمت دا پے کر آ گیا جرت و ہمت دا پے کر آ گیا سردار احمد آ گیا سوا لکھ نبیاں دا اکیلا پیر او سوا لکھ نبیاں دا اکیلا پیر او سب تو اونچا اعلی رتبہ پا گیا آ گیا سردار احمد آ گیا رحمتاں دی شان لے کے پہنچیا رحمتاں دی شان لے کے پہنچیا پاپیاں نو منٹاں وچ بخشا گیا پاپیاں نو منٹاں وچ بخشا گیا آ گیا سردار احمد آ گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا میرے پیغمبر بڑھاپے دے باوجود حضرات محترم عمر دے تقاضے دے باوجود حوصلے والے انسان سن جگرے والے انسان سن بہادر اور دلیر انسان سن آپ سستیاں نہیں سی وکھایا کر دے آپ کہانی دا مظاہرہ نہیں سی کریا کر دے اللہ اکبر اگے لے کے جاواں جدو بندے تے بڑھاپا آندا ہے نا نبی پاک فرماندے نے بندے چ دو چیزاں جوان ہو جاندیاں نے عمر دا تقاضا بڑھاپے والا مگر دو چیزاں جوان ہو جاندی ہیں ایک چیز جوان ہو جاندی ہے کہ بس ہن میری عمر وددی جائے لمبی تو لمبی عمر ہوندی جائے میرے تے موت نہ آئے تے دوسرے نمبر تے لالچ ود جاندا ہے مال بہتا تو بہتا آوے ایک کوٹھی نہیں 10 کوٹھیاں ہون ایک بلڈنگ نہیں 20 بلڈنگاں ہون ایک گڈی نہیں 15 گڈیاں ہون لالچ وددا جا رہا ہے ہرس تے حبس ودی جا رہی ہے مگر میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام شروع دن تو میرے پیغمبر زاہد انسان سن اللہ تے نبی نو دولتاں نال پیار نہیں سی میرے پیغمبر نو حضرات محترم محلے ماڑیاں نال پیار نہیں سی بلکہ اللہ دے رسول نو کوئی چیز مل بھی جاندی اللہ تے نبی لوگاں وچ صدقہ کریا کر دے لالچ اور طمع جیسی کوئی بات نہیں سی میرے پیغمبر دے اندر ساڈے جویں عمر ودی جاندی ہے ساڈے لالچ بھی ودے جاندے نے تے کنجوسیاں ساڈی وچ بہتیاں آندیاں جاندیاں نے اللہ نے سارا کچھ دتا ہویا ہے مگر چج دے کپڑے پان نو تیار نہیں اچھی جوتی پہنن نو تیار نہیں اچھا کھان نو تیار نہیں اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بڑھاپا کیسا حالانکہ میرے پیغمبر دی مالی کیفیت ہے کہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے دو مہینے تک میرے پیغمبر دے گھر اندر چولہا نہیں سی جلیا کردا پھر بھی میرے پیغمبر نو دنیا دی کوئی ہرس نہیں دنیا دا کوئی لالچ نہیں بلکہ اللہ دے نبی سخاوت کریا کر دے ایک دن میرے پیغمبر احد پہاڑ دے قریب نے تے ویکھ کے فرمان لگے صحابہ اے جڑا احد پہاڑ ہے اے میرے نال پیار کردا ہے تے میں احد پہاڑ نال پیار کرنا وا اللہ تعالی نے مینوں آکھیا سونےو تسی حکم کرو نا اس احد پہاڑ نو اسی سونے دا بنا دینے ہاں سونے اندر تبدیل کر دینے ہاں اللہ دے نبی آرڈر کرو نا اگر مال دی ضرورت ہے تے میں کہہ نہیں مینوں احد پہاڑ سونے دا نہیں چاہیدا اللہ دے نبی کہہ دیندے تے اللہ تعالی نے کون کہنا ہے تے پہاڑ سونے دا بن جانا ہے کتنا بڑا پہاڑ ہے حضرات کئی کلومیٹر لمبا چوڑا پہاڑ ہے مگر میرے پیغمبر دے دل اندر دنیا دی ہرس حوث ہے ہی کوئی نہیں دنیا دا لالچ ہے ہی کوئی نہیں میری او بزرگو رزق حلال ہونا چاہیے
وافر مقدار چلا عطا کرے، اے بھی میرے رب دا فضل ہے۔ تے کدی تنگی بھی آ جائے پریشان نہیں ہونا چاہیے، ٹینشن نہیں لینی چاہیے۔ تلک الایام نداولھا بین الناس، دن بدل بدل کے آندے رہندے نے، ٹینشن نہیں لئی دیاں، پریشان نہیں ہوئی دا۔ نبی پاک علیہ السلام اس قدر جناب گھر دی حالات نے، مگر میرے پیغمبر نے کدی ٹینشن نہیں لئی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ساڈے بندے بہتے ہارٹ اٹیک دا شکار انہاں ٹینشن دے وجہ تو ہو رہے، پتہ نہیں ہونا اس سال تے لب گیا کام، اگلے سال پتہ نہیں کہ اگلا سال بھائی جدوں آئے گا پھر ویکھی جائے گی، پھر اللہ نہیں ہے جی اللہ نے آج عطا کیتا ہے تے اللہ کل بھی عطا کرے گا۔ ایویں مفت دیاں ٹینشناں پال کے بہ جانا بھی اوندے نال انج ہویا تے پتہ نہیں ساڈا کی بنے گا۔ اچھیاں امیداں رکھی دیاں ہوندیاں نے، حوصلے رکھی دے ہوندے نے۔ نبی پاک علیہ السلام حالانکہ آپ دے گھر اندر 2 مہینے چولہا نہیں جلدا تے سخاوت آپ دی پتہ ہے کس قدر ہے۔ اللہ اکبر ذات محترم، نبی پاک علیہ السلام نو ایک عورت نے میرے پیغمبر نو بڑی خوبصورت چادر دیتی کہ آپ اپنے وجود تے اوڑھ لیا کرن۔ انج میرے پیغمبر چادر اوڑھ کے باہر آئے نا، صحابہ نے ویکھیا، صحابہ خوش ہوندے پے نے، اللہ دے نبی تے چادر کڈی سونی لگدی پئی ہے، کنی پیاری لگدی پئی ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی نے ویکھیا تے فرماندے اللہ دے نبی چادر تانوں بڑی پیاری لگدی پئی ہے، بڑی سونی چادر ہے، سونیو چادر مینوں بڑی پسند آ گئی، کتے مینوں دے چھڈو نا تے میری گل بن جانی ہے۔ تے میرے پیغمبر اندر گئے، اندروں پرانی چادر اپنے بدن تے لے لئی تے او نویں چادر اپنے صحابی نوں تحفے اندر دے دتی۔ صحابہ کہندے نے عبد الرحمن تو چنگا نہیں کیتا یار، اللہ دے نبی تے چادر کڈی سونی لگدی پئی سی، تینوں کادی ضرورت سی کہ تو چادر نبی پاک کو لے لئی، تینوں پتہ بھی ہے نبی پاک نے کدی کسے سائل نوں انکار ہی نہیں کیتا۔ اوے میرے پیغمبر دے گھر اندر 2 مہینے چولہا نہیں سی جلدا، فیصلہ بادیا پر نبی پاک دی سیرت نو، مگر جدوں کوئی سائل آیا کدی میرے پیغمبر انکار نہیں کیتا۔ حضرت بلال رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک نے میری ڈیوٹی لائی ہوئی سی، جننے کے پیسے آپ کو دے آپ مینوں ہی دے دیا کر دے، بلال کوئی مہمان آ جائے، کوئی دکھی دس جائے، کوئی ٹینشن وچ مبتلا دس جائے، او دے تے خرچ کر دینا ہے۔ تے فرماندے نے میں اس قدر خرچ کریا کردا، پیسے ختم ہو جاندے، میں ادھار لے لے کے نبی پاک دے مہماناں تے خرچ کردا، جدوں نبی پاک کول پیسے آندے تے حضور مینوں دے دیا کر دے۔ اس قدر سخاوت سی۔ صحابہ کہن لگے عبد الرحمن تینوں پتہ ہے اللہ تے نبی تے کدی انکار ہی نہیں کیتا تے تو کادے لی چادر منگ لی۔ تے حضرت عبد الرحمن فرماندے نے تسی نہیں سمجھے میری گل نو، میں اس واسطے نہیں لی کہ چادر بڑی سونی ہے تے میں لواں نبی پاک نہ لین، میں اس واسطے لئیے حضور دے بدن نہ لگ گئی ہے تے میں جدوں مراں گا میں اپنے بچیاں نوں دے کے جاواں گا، میں جدوں مر جاواں نا اس چادر نو میرا کفن بنا دیا جے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام دا بڑھاپا، ایک دن علیہ السلام عصر دی نماز پڑھان واسطے مسجد نبوی دے اندر آئے، صحابہ کھڑے ہوئے، اللہ دے نبی واپس چلے گئے، تھوڑی دیر بعد پھر آئے، نماز پڑھائی، صحابہ کہندے اللہ دے نبی کی گل ہوئی، انج تے اگے کدی نہیں کیتا۔ تے آقا فرماندے نے مینوں خیال آیا مسجد چا کے میرے گھر ایک سونے دی ڈلی ہے تے میں آکھیا مینوں اس حالت ہے کتے موت ہی نہ آ جائے، میں واپس گیا ہوں ڈلی اللہ دے رسے خرچ کر رہا ہے۔ کیسا بڑھاپا نبی پاک علیہ السلام، حالانکہ یہ ایسی عمر ہے، اس عمر بندہ کہندا ہے جو بچا لو، جو جوڑ لو، جو سنبھال لو وہی چنگا ہے، کم آئے گا۔ اور نبی پاک علیہ السلام نماز چھڑ کے واپس چلے گئے تے انہوں صدقہ کر کے مسجد اندر آئے۔ اللہ اکبر۔ ایسا بڑھاپا ہے نبی پاک علیہ السلام دا، لہذا لالچ چھڈو، دنیا دے تمے چھڈو، جو اللہ دے او دے تے اللہ دی رضا تے راضی ہو جاؤ، بس اپنی آخرت دیاں فکراں کریا کرو۔ اگلی گل
تے غور کریا جے بڑھاپے دے باوجود عمر دے استقاضے دے باوجود نبی پاک علیہ السلام دے دل اندر اللہ دی عبادت دا اس قدر شوق سی سانو تے ایویں نزلہ زکام ہو جائے نا بوڑھے تے بوڑھے لوگ رہ گئے ساڈے جوان منجے تو نہیں اٹھ دے بخار ہو گیا ہلکا جیا تے 3 دن نمازاں دی چھٹی کر لئی تھوڑی جی طبیعت نہیں ڈال ہوئی تے بابا جی نے 20 دن نمازاں دی چھٹی کر لئی نہیں میرے بزرگوں نہیں میرے بھائیو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر دا تقاضا دیکھو بڑھاپے دی عمر ہے تے میرے پیغمبر علیہ السلام کس قدر عبادت کر دے سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ تے نبی رات دا قیام ایڈا لمبا لمبا کریا کر دے کہ نبی پاک علیہ السلام دے قدم مبارک سج جایا کر دے میرے پیغمبر دیاں ایڑیاں تے ورم پہ جایا کر دے اتنا لمبا لمبا قیام تے اسی کہنا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونیو تسی تے معصوم عن الخطا جے اللہ نے اتنیاں رحمتاں برکتاں نال نوازیا ہے پھر ایڈے لمبے لمبے قیام کا دے لئی ایڈے لمبے لمبے سجدے کا دے لئی تے آقا فرماتے نے میرے صحابہ اللہ مینوں انیاں نعمتاں عطا کیتیاں نے کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جاواں میں اپنے رب دا تابعدار بندہ نہ بن جاواں سانو تے جویں جویں نعمتاں لبدیاں جاندیاں نے اوویں اوویں اسی دین تو دور چلے جانے ہاں جویں جویں مال بہتا آندا جاندا ہے اون جو ساڈے چ غفلتاں آندیاں جاندیاں نے جویں جویں چودھراں لبدیاں جاندیاں نے اون جو اسی نمازاں تو چھٹیاں لیندے جانے ہاں تے اللہ دے نبی فرماندے نے رب نے مینوں انہاں نوازیا ہے تے کیوں میں اپنے رب دا شکر گزار نہ بندہ بن جاواں اللہ اکبر حضور بڑھاپے دی عمر اندر اس قدر لمبا لمبا قیام کریا کر دے سیدنا حضرت حذیفہ رضی اللہ تعالی بیان کردے نے میں ایک دن ویکھیا نبی پاک علیہ السلام رات دی نماز ادا کر رہے نے نماز تہجد تے میں کہیا کیوں نہ اج میں بھی نبی پاک نہ رات دی نماز دا لطف اٹھاواں حضور دے نال نماز پڑھنا وا فرماندے نے میں بھی نال کھڑا ہو گیا اللہ دے نبی نماز پڑھان لگ گئے میرے پیغمبر نے سورۃ الفاتحہ پڑھی تے اللہ دے نبی سورۃ الفاتحہ دے بعد سورۃ البقرہ دا آغاز کر دیتا تے میں آکھیا لے وی حذیفہ اللہ دے نبی نے سورۃ البقرہ شروع کر دیتی ہے کم از کم میرے پیغمبر اس سورت دی 100 آیت تے تلاوت کرن گے مگر میں حیران ہویا اللہ دے نبی 100 آیتاں تو اگے گزر گئے میں آکھیا ہن 200 آیتاں پڑھن گے اللہ دے نبی او دے تمی اگے گزر گئے میں آکھیا حذیفہ نبی پاک پوری سورت پڑھ کے رکوع وچ جان گے مگر اللہ دے نبی نے سورت مکمل کی تھی او دے بعد میرے پیغمبر نے سورۃ النساء دا آغاز کر دیتا میں آکھیا حذیفہ سورۃ النساء بھی نبی پاک پوری پڑھن گے اللہ دے نبی سورۃ النساء بھی پوری پڑھ دیتی میرے پیغمبر نے ایتھے بھی بس نہیں کیتی سورۃ آل عمران دا آغاز کر دیتا فیصلہ بادیا سانو تے جناب سورہ اخلاص پڑھن لگے ہمیں جناب ٹینشن بڑی ہوندی ہے اللہ اکبر مولوی صاحب 8 منٹ والی نماز 10 منٹ پڑھا دین اگلی نماز تے مولوی دی چھٹی دا پروگرام بنیا ہوندا ہے ساڈی انج دی کیفیت ہے اللہ اکبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نماز میرے پیغمبر نے سورہ آل عمران بھی پوری پڑھ چھڈی پھر میرے پیغمبر کو اے بڑھاپے دی گل دس رہا حضور دی زندگی دے آخری ایام دی گل دس رہا میرے پیغمبر نے اکو رکعت دے اندر سورہ بقرہ بھی تلاوت کی تھی سورۃ النساء بھی تلاوت کیتا سورہ آل عمران بھی تلاوت کی تھی پھر نبی پاک رکوع اندر گئے تے نبی پاک نے رکوع جڑا کیتا او بھی قیام دے برابر کیتا پھر میرے پیغمبر حضرت محترم سجدے اندر گئے سجدہ بھی قیام دے ملتا جلدا کیتا حضرت حذیفہ رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک نے اکو رکعت اندر 5.25 پاریاں دی تلاوت کیتی ہے کوئی ساڈی زندگی چ ایک نماز بھی ایسی ہے جڑی اتنے خشوع و خضوع نال پڑھی ہو اتنے اہتمام نال پڑھی ہو انج اپنے اللہ دے سامنے گڑ گڑا کے پڑھی ہو ایک نماز ساڈے کول انج دی نہیں ساڈیاں نمازاں بعض دفعہ معذرت دے نال دھوکھے والیاں نماز اسی نمازاں انج پڑھنے ہیں جویں کوا زمین تے ٹھونگے مار بعض دفعہ نماز پڑھنا دکان چھڑ کے آیا تے انج نماز پڑھدا جویں نماز نو مگروں لانی ہے تے حضور فرماندے نے ایسی نماز بندے دے منہ تے مار دیتی جاندی نماز بد دعا کر دی اللہ نے مینوں برباد کیتا تو اینوں برباد کر
نبی پاک علیہ السلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز انج خشوع و خضوع دے نال بڑھاپے دی عمر ہے زندگی دے آخری ایام نے انج رب دی عبادت کریا کر دے کہ اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ فرماندے نے سونیا آرام بھی کر لیا کر وجود نو آرام بھی دیا کر تینو آرام دیاں ضرورتاں بھی نے اللہ دے نبی بڑھاپے دی عمر دے اندر اس قدر عبادت گزار سن اس قدر لمبے لمبے سجدے کریا کر دے لمبے لمبے قیام کریا کر دے تسی بھی عبادت گزار بن جو میرے او بزرگو نبی پاک علیہ السلام دی سیرت دا پیغام ہے کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون خدایا آکھے نہ جاگتنا عبادت ای ہو جی ہووے پیغمبر مقتدی ہون امامت ای ہو جی ہووے کرن دشمن وی تعریفاں لیاقت ای ہو جی ہووے اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر نہ کسے لئیو بدعا کر دے اے رحمت اے ہو جئی ہووے نہ کسے لئیو بدعا کر دے اے رحمت اے ہو جئی ہووے سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے اڑاوے کوٹ خیبر دے میرا سونا علی حیدر شجاعت ای ہو جی ہووے نبی پاک علیہ السلام دا بڑھاپا مبارک آپ دلیر سن آپ بڑھاپے دے باوجود سخی انسان سن لالچی نہیں سن میرے پیغمبر بڑھاپے دے باوجود اللہ دی کثرت نال عبادت کرنے والے سن آخری باتاں تے میرا سلام ہے میرے پیغمبر انہاں ساریاں چیزاں دے باوجود اللہ دے نبی بڑھاپے دی عمر اندر آخرت دی بڑی زیادہ فکر رکھیا کرتے اے اصل کام میں کرن والا سانو وہ بڑیاں فکرانے بھی گڈی نہیں ہے گی کوٹھی نہیں ہے گی پلاٹ نہیں ہے گے دکانہ نہیں ہے گا مارکیٹاں اے کوئی فکر نہیں جڑی قبر اچ جانا ہے او دے واسطے بھی کوئی انتظام ہے حشر چلا نو جواب دینا ہے زندگی اینوی گزاری 80-90 سال دی اے دا بھی کوئی جواب ہے وے اے دے بارے سوچ دے ہی نہیں سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو آئے تے میرے پیغمبر دی داڑھی مبارک اندر چند وال سفید نظر آئے صحابہ بیان کرتے نے اسی بعض دفعہ غور کر کے ویکھیا نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک اندر کوئی 17-18 وال سفید سن باقی آپ دی داڑھی مبارک کالی سی بالکل اللہ اکبر چند وال سفیدی اتری تے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ فرمان دے اللہ دے نبی میں ویکھ رہا ماں دن بدن تسی بڑھاپے وال جاندے پہ جے دن بدن تسی بوڑھی ہوندے جاندے وال سفید ہوندے پہ تے نبی پاک فرماتے نے ابو بکر مینوں قرآن پاک دیاں 5 سورتاں نے
بڑھیاں کر دیتا ہے سورہ ہود پڑھ کے ویکھی اللہ اکبر ذات محترم سورہ مرسلات سورۃ النبا اور سورۃ اذا الشمس کورت دیگر اللہ اکبر نبی پاک نے نام بولے فرمایا اینا سورتاں نے مینوں بڑھیاں کر کے رکھ دیتا ہے اینا سورتاں نوں میں پڑھنا وا تے آخرت دیاں فکراں بڑیاں لگ جاندیاں نے کدی تو میں بھی انہاں گلاں تے فکر کیتا ہے کدی تو میں بھی انہاں گلاں تے غور کیتا ہے یار جس نبی نو اللہ نے معصوم بنایا ہے گناہاں تو پاک بنایا ہے اس نبی نو آخرت دے فکر لگے ہوئے نے سانو آخرت دے فکر ہے ہی کوئی نہیں سانو آخرت دا ڈر ہے ہی کوئی نہیں اسی بس دنیا تے لالچی تے دنیا دے عریض تے دنیا دی زیب و زینت دے پیچھے ہاں اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون مولا کریم فرماندے نے لوگو ڈر جاؤ کائنات دے رب کولوں تے اپنے آن والے کل دیاں تیاریاں کر لو اللہ اکبر اللہ تواڈے ہر عمل تو باخبر ہے میرے پیغمبر نوں ایڈے فکر لگے ہوئے نے آخرت دے اللہ دے نبی میری او بزرگو ماشاءاللہ بزرگاں دیاں میٹنگاں روزانہ ہوندیاں نے جتھے کٹھے بیٹھ جاندے نے یا تے امریکہ نوں راتوں رات ڈھا کے بیٹھ جاندے نے یا پھر پاکستان نوں جناب آزاد کرا کے تے کدی پاکستان نوں دوسرے ملکاں دے ہتھیں وکا کے تے کدی جناب فلسطین دے فیصلے کرا کے بیٹھ جاندے نے کدی سیاستاں پھول دے تے زرداری تے سارا کچھ سٹ دین گے کدی سیاستاں پھول دے عمران خان تے سارا کچھ سٹ دین گے تے کدی سیاستاں پھول دے نواز شریف تے سارا بنڈل لے آ کے سٹ دین گے اوے لوکاں دیاں گلاں کردے رہندے ہو میرے بزرگو کدی ایتھے وی جاتی ماریا کرو کدی ایتھے وی غور کر لیا کرو زندگی 70 سال دی گزار لئی میرے بزرگا انہاں 70 سالاں چ کیڑیاں کمائیاں کیتیاں نے انہاں 80 سالاں دے اندر کنیاں نیکیاں کیتیاں نے کنیاں معافیاں منگیاں نے نبی پاک علیہ السلام معصوم عن الخطا نے تے میرے پیغمبر انج کر کے صحابہ دی مجلس اندر بیٹھ جاندے اکو مجلس وچ بیٹھ کے میرے نبی 100 تو بھی زیادہ مرتبہ استغفار کریا کر دے اللہ کو معافیاں منگیا کر دے کدی میرے بزرگاں میں تیرے پتراں دی طرح میں چھوٹے ویراں دی طرح گل پیا کرنا میرے بھائیو اللہ اکبر کدی انہاں گلاں ول وی غور کر لئیے نا مر جانا ہے دنیا چھڑ کے چلیاں جانا ہے اے تے ہمیشہ نہیں بیٹھیاں رہنا کدی خیال کیتا ہی 80 سال دی عمر گزاری بیٹھا تے 80 سالاں چ میں کنے لوکاں دے حق کھادے نے کنیاں بہناں دیاں پلاٹاں تے قبضہ کیتا ہے کنے یتیماں دے مال کھا کے نے زندگی دا پتہ نہیں اپنا احتساب بھی کدی کر لیا کر اس تو پہلے کہ اللہ دی بارگاہ تیرا احتساب کیتا جائے اپنا احتساب آپ کر لے اپنی کتاب نو آپ پھول کے ویکھ لے کی کر بیٹھا ہے قیامت دا دن ہوئے گا یہ ساریاں پٹیاں تیرے سامنے چل جان گیاں تو کہیں گا اللہ میں تے لوگ کے کام کیتے سن میں تے چھپ کے برائیاں کیتیاں سن تے اللہ فرمان گے تو نہیں سی جاندا میں سینے تے چھپیاں راتاں نوں ہی جاننا میں تینوں اس گل دا پتہ نہیں سی اللہ اکبر ویر میں اگلے دن ایک فیس بک تے ویڈیو ویکھ رہا سی ایک بھرا بیمار پیا موت دے قریب تے دوجا آ کے معافیاں مانگ رہا ہے وہ آندا ساری زندگی میری کھا گیا میرے بچیاں دا حق کھا گیا تو ہن معافیاں منگن آ گیا میرے کو میری اولاد دا میرا حق بھی پہلے لٹا ساری زندگی لوکاں تے ظلم کر کے لوکاں دے حق مار کے آج بوڑھا ہو گیا تے روندا ہے بھی میں کی کیتا ہے تے میرے او بزرگو موت دے آن تو پہلے لوکاں دے حق واپس کر لو تے اللہ کو سچی توبہ کر لو ایسا نہ ہوئے کہ تسی اللہ دی پکڑ اندر آ جو اے جنہ پیچھے تسی حق کھا دے نا لوکاں دے اینا تڑی قبر تے جا کے دعا بھی نہیں جے کرنی اپنی آخرت دا فکر کرو نبی پاک علیہ السلام ایڈے انصاف والے ایڈی محبت کرنے والے پیغمبر ایک دن میرے پیغمبر مسجد نبوی چ بیٹھ گئے تے فرمایا صحابہ گل سنو نا اللہ اکبر اللہ تعالی نے اپنے ایک بندے نو اجازت دیتی ہے فیصلے دی اللہ اکبر انہوں کیا گیا ہے اگر وہ چاہے تے اللہ نال ملاقاتاں کر لے چاہے تے دنیا تے باقی زندگی اور گزارے اللہ اکبر تے اس انسان نے فیصلہ کیتا ہے اپنے رب دی ملاقات
نقاب دا حضرت صدیق اکبر رون لگ گئے صحابہ کہندے نے ابو بکر تینوں کی بنیا اللہ دے نبی کسی اور دی گل کردے نے فرمایا تسی سمجھے ہی نہیں ایڈی عظیم ہستی نبی پاک تو علاوہ کون ہو سکتی ہے جنوں اللہ اختیار دے چھڑے اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دی مجلس اندر بیٹھے تے میرے پیغمبر فرماندے کنا فکر ہے آخرت دا آقا فرماندے نے میرے صحابہ زندگی تواڈے نال گزاری ہے نشیب و فراد ہوندے رہندے نے کدی زندگی دی اندر میرے کول کسے نال کوئی زیادتی ہو گئی ہوئے کوئی گناہ کسے نال معاملہ بن گیا ہوئے اج ویلا ہے میرے کول بدلہ لے لو اللہ دی عدالت دی اندر میں بدلہ نہیں دے سکاں گا اللہ دی عدالت دی اندر ایتھے ساڈے بندے کہندے نے ویکھی جائے گی اے جگ مٹھا اگلا کہیں ڈٹھا اللہ اکبر نبی پاک فرماندے نے صحابہ اج میرے کول بدلہ لے لو آخرت اندر میرے کول بدلہ نہیں جی دیتا جانا صحابہ ویندے نہیں اللہ دے نبی تواڈے کول کنے بدلہ لینا ہے نبی پاک دے صحابی حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ اگے ودے اللہ دے نبی میں بدلہ لینا چاہنا وا فرمایا کس بات دا بدلہ سونےو جدو ایک جنگ تے جنگ احد غالباً جاندے پیسی رستے دے اندر تواڈے دے اندر ایک چھڑی میرے پیٹ تے لگ گئی اللہ اکبر میں بدلہ لینا چاہنا حضرت عمر نے تلوار کڈ لی بیان وچوں میں تیری گردن اتارا تو بدلہ لینا نبی پاک کو نبی پاک دی طبیعت تے ویکھ کڈی ڈھال اللہ دے نبی بیمار ہوئے نے تے کنج دیاں گلاں پیا کرنا ہے تے حضرت عکاشہ فرماندے نے میں لینا ہے بدلہ تے نبی پاک فرماندے نے عمر کوئی گل نہیں اینو بدلہ لین دے اج بدلہ دینا مینوں قبول ہے تواڈے سامنے قیامت والے دن بدلہ نہیں دتا جانا کدی سوچیا ہی او پیڑاں دے حق مار گیا ہے بھراواں دے حق کھا گیا ہے وٹ بننے دیاں لڑاواں تے بھراواں دے قتل دے منصوبے بناوندا رہیا ہے کدی سوچیا ہی کہ اللہ دی عدالت وچ کی جواب دینا ہے ایسا نہ ہوئے کہ نبی پاک نے فرمایا میری امت دا سب تو بڑا غریب بندہ ہوئے قیامت والے دن نیکیاں دی انبار لے کے آئے گا مگر جنہ مظلوماں نال ظلم کیتا ہوئے گا او اندیاں نیکیاں لے کے جنت چلے جان گے تے جہنم دا ایندھن بن جائے گا یادا ویر اج اپنا احتساب کر فرمایا اج عمر نو بدلہ لے لین دے میرے کول حضرت عکاشہ کہن لگی اللہ دے نبی جدوں تسی مینوں چھڑی ماری تے میری کمر تے کپڑا کوئی نہیں سی اللہ دے نبی تہاڈی کمر تے کپڑا ہے تے میرے پیغمبر نے اپنا جبہ مبارک اتار چھڑیا ہے فرمایا آ یار میرے کول بدلہ لے لے فیصلہ بادیا ساڈیاں تے اناواں ہی ختم نہیں پیوں دیاں ساڈیاں تے چودھراں ہی ختم نہیں پیوں دیاں کسے کول معافی مانگ لینا سن موت نظر آندا ہے اوے معذرت کر لین نال عزت وچ فرق نہیں پیندے میرے بزرگا معذرت کر لین نال عزتاں ود جاندیاں نہیں اللہ دے کرم ہو جاندے نہیں لہذا کسے نال کوئی زیادتی کر بیٹھا ہے کسے دا کوئی حق مار بیٹھا ہے اج اللہ تعالی کول بھی معافی مانگ لے تے اس بندے کول بھی معافی مانگ لے قیامت والے دن جواب نہیں ہو دیتا جانا تیرے کولو اللہ اکبر نبی پاک نے انج کر کے کرتا اوتے کر دیتا ہے آ بھی عکاشہ آ میرے کول بدلہ لے لے حضرت عکاشہ کے بڑے چھڑی سٹی ہے تے نبی پاک دی کمر نال لپٹ گئے نے صحابہ ویکھی جاندے نے یار عکاشہ کی کردا پیا ہے سونے نبی کول بدلہ لین لگا ہے اللہ دے نبی دی طبیعت ایڈی نڈال اسی تے پہلے ہی بڑے پریشان ہاں تے اج نبی پاک کول عکاشہ بدلہ لینا چاہندا ہے حضرت عکاشہ نے چھڑی سٹی ہے تے نبی پاک دی کمر نال لپٹ گئے حضور دی مورے نبوت تے بوسے دین لگ گئے اللہ دے نبی کون بد نصیب تواڈے کول بدلہ لینا چاہندا ہے میں بدلہ نہیں لینا چاہندا میں ایک بہانہ بنایا ہے تواڈے وجود نو مس کر لواں تواڈے جسم اتر نو گلے نال لا لواں سونیا تواڈے وجود نو بوسے دے لواں اس واسطے اللہ تعالی میرے تے بھی جہنم دی آگ نو حرام کر دے وے اللہ اکبر میرے پیغمبر اتنا فکر رکھ دے سن آخرت دا تو ہی فکر رکھیا کر اللہ اکبر دنیا چھڑ جانا ہی ایتھے ہمیشہ نہیں رہنا میری بزرگ اپنے بڑھاپے نو انج دا گزار جویں نبی پاک علیہ السلام نے گزاریا اللہ اکبر آ ہن رب دے در تے سر نو جھکا پیچھے غم نہیں آنی تیری التجا آ ہن رب دے در تے سر نو جھکا پیچھے غم نہیں آنی تیری التجا آ ہن رب دے در تے نہ دنیا نو سمجھی ہمیں
شاد میلا اے زندگی یہ جنت کماون دا ویلا اے انمول ویلا ایویں نہ لنگا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے تکبر نہ کر رب نو ناراض نہ کر تو محلات بنگلیاں تے ناز نہ کر قبراں دے ویڑے چ تیری جگہ پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے سیاہ قبر گردن تینوں واج مارے اے وحشت تے تنہا ایدا گر پکارے سباں تے ٹھویاں دی میں غاں جگہ ادوں کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے جنہاں نال گزری تیری عمر ساری اتھے کم نہیں آنی کوئی رشتہ داری تینوں تیرے ماپے نہ سکسن بچا پیچھے کم نہیں آنی تیری التجا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ غوثر تے جیبا کفن نال لگیاں نہ غوثر تیرے بینک بیلنس نہ کر سر وفا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے تو حق دی زبانہ جدوں بولیا کر انہاں نال اپنے عمل تو لیا کر تو نظمات جعفر عمل کر وخا پیچھے کم نہیں آنی تیری التجا ہن رب دے در تے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ تعالی سانو نبی پاک علیہ السلام دی سیرت نو سمجھن دی او دے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین